صاحب معطر پسینہ، سرور قلب و سینہ، راحت قلب و جان، جانے کائنات بلکہ جانے جہان کائنات دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد اللہ پاک دی پاک بارگاہ اندر دعائے اللہ تعالی حق بیان کر کے سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن کریم فرقان حمید دی ایک مشہور و معروف آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا، جس دے اندر اللہ رب العزت نے علم والے دی شان بیان فرمایا۔ اللہ فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، فرمایا بے شک اللہ کو ڈرن والے، تقوی اختیار کرن والے، اللہ دا خوف دل وچ رکھن والے علماء نے۔ علماء تو مراد علم رکھن والے، جیڑا بندہ اس چیز دا علم رکھے گا کہ اللہ کس چیز نال ناراض ہوندا ہے تے کس کام دے نال خوش ہوندا ہے، او دے دل وچ ایک ڈر ہوے گا کہ کتنے میرے کولوں او کام نہ ہو جائے جدے نال اللہ تے اللہ دا رسول ناراض ہوئے۔ ہر کام وہ ایک طریقے دے نال کرے گا، ہر اس کام کو بچن دی کوشش کرے گا جدے نال رب ناراض ہوئے۔ رب دا خوف او دے دل وچ راسخ ہوئے گا جدوں او دے کل علم ہوئے گا، جدوں او جانن والا ہوئے گا، جدوں او پڑھے گا کہ اللہ کس چیز نال ناراض ہوندا ہے تے اللہ کس چیز نال راضی ہوندا ہے، جدوں انہاں چیزاں دا نالج رکھے گا پھر او اللہ کو ڈرن والا بنے گا، جدے بارے وچ اللہ فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، بے شک اللہ کو ڈرن والے علماء نے، علم رکھن والے نے، جڑے جانن والے نے، او اللہ کو ڈرن والے نے۔ انسان فرشتیاں تو آلہ ہے، انسان فرشتیاں تو بھی آلہ ہے تے انسان کتے تو بھی بدتر ہے۔ اللہ کی نے فرمایا کہ من نطفت امشاج، میں انسان نو گندے پانی دے قطرے نال پیدا کیتا ہے تے کتے فرمایا فی احسن تقویم، میں انسان نو بڑی سونی صورت والا بنا کے کندیا۔ انسان فرشتیاں تو آلہ ہے تے کیوں ہے؟ انسان جانوراں تو بھی بدتر ہے تے کیوں ہے؟ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نے جدو بنانا سی، فرشتیاں نو پوچھیا کہ آدم بناوا، فرشتیاں آکھیا یا اللہ نہ بنائی، اے فساد کرے گا، اس زمین تے جا کے گناہ کرے گا۔ مگر جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے فرشتیاں نو سامنے کھڑا کیتا تے اللہ نے کچھ چیزاں دے نام پوچھے، فرشتیاں نو نہیں آئے، مگر اللہ نے جدو آدم کو پوچھیا تے آدم علیہ السلام نو ان چیزاں دے ناماں دا علم اللہ نے عطا کر چھڑیا۔ آدم علیہ السلام اگر فرشتیاں تو بلند تر ہوئے، فرشتیاں آدم علیہ السلام نو سجدہ کیتا تے فرشتیاں تو بلند ہون دی وجہ بھی علم تے انسان دنیا تے آکے جدوں علم حاصل نہیں کردا، قرآن نہیں پڑھدا، مصطفیٰ دا فرمان نہیں پڑھدا، شریعت دے قانون نہیں جاندا، اصول و ضوابط نو نہیں جاندا، اس ویلے انسان جانوراں تو بھی بدتر ہو جاندا۔ جدوں انسان علم حاصل کرے گا، انسان پڑھے گا تو بھی قرآن میں نکی پیاخ دے، نبی دا فرمان میں نکی پیاخ دے، شریعت میں نکی پیاخ دیئے۔ سر دے بالا تو لے کے پیرہ دے ناخنہ تک انسان علم دا محتاج ہے۔ کاروبار تو لے کے
تے جناب والا دفتر دی کسی نوکری تک انسان علم دا محتاج ہے. انسان اونی دیر تک صحیح معنی دے اندر انسان نہیں بندا جنی دیر تک او دے کل علم نہ آ جائے. اللہ نے فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. اے محبوب انہاں لوگاں نو کہہ دیو کیا علم رکھن والا تے جڑا علم نہیں رکھدا اے دوویں برابر ہو سکدے نے؟ کیا اندھا تے ویکھن والا اے برابر ہو سکدے نے؟ کیا رات تے دن برابر ہو سکدے نے؟ کیا روشنی تے اجالا برابر ہو سکدے نے؟ کیا اندھیرا تے نور برابر ہو سکتے نے؟ نہیں. اسی طرح عالم تے جاہل بھی برابر نہیں ہو سکتے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے سب تو پہلے جیڑی آیا کریمہ نازل ہوئی سی نا او سی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم. نبی پاک دے جیڑی سب تو پہلے آیا کریمہ نازل ہوئی او اس لیے ہوئی کہ سونیا پڑھ اپنے رب دے نام دے نال. علم والی آیا کریمہ نازل ہوئی. امام غزالی نے لکھا ہے کہ امام حسن نے مجتبا آپ فرماندے نے ایک پاسے شہید دا خون ہوئے ایک پاسے عالم دین دا جیڑی قلم ہے نا او دی سیائی. اینا سارے بار کڈیو ذرا اے گول میز کانفرنس ہے نا جیڑی اے ساری بار کڈو ساری اے اٹھیو ذرا اٹھیو مہربانی نا اینا بار کڈ کے اینا چپ نہیں اٹھیو ذرا بار کڈ کے اینا چلو شاباش اینو بھی کڈو اے چھوٹی کٹنگ والے نے چلو شاباش باہر ہو جلدی امام غزالی فرماتے ہیں امام حسن فرمایا او شہید جڑا اللہ دی راہ وچ شہید ہوئے جنوں جناب والا دشمن دی تلوار نال شہید کیتا جائے جدا خون نکلے تے خون دا قطرہ ڈگن تو پہلے اونوں اللہ دا دیدار ہوئے. فرمایا اس شہید دے خون نالوں جڑا عالم دین ہے او دے پین دی او دی قلم دی جڑی سیاہی ہے او زیادہ افضل ہے. شہید دے خون نالوں عالم دین دے قلم دی سیاہی زیادہ افضل. کیوں؟ کیونکہ شہید تے اپنے واسطے شہید ہو رہا ہے جنت ملے گی تے شہید دی ذات واسطے مگر جڑا عالم دین ہے او جدوں لکھے گا نبی دا فرمان تے اللہ دا قرآن او دے نال کئی ہزار لوگ ہدایت پا جائیں گے کئی لوگاں نو ہدایت مل جائے گی. توجہ جیڑا بندہ علم دین حاصل کردہ ہے او دی شان کی ہے. حضرات اج روز مرہ زندگی دے وچ اسی ویکھنے آ جدوں بچہ سکول جان لگدا ہے کوئی بچہ جناب کار تے سکول جا رہا ہے کوئی بچہ پجارو تے سکول جا رہا ہے بدوں نے سکول دا بیگ پایا ہے تے جڑا سکول دا بیگ کتاباں نے اپنی کنڈ دے پیچھے رکھ لیاں نے اے بچہ پیا دسدا ہے اے دنیا دی تعلیم اج بھی پیچھے وے انہیں قبر وچ بھی پیچھے ہی رہ جانا ہے. اج کوئی امیر دا بچہ کسے اچھے سکول وچ جاوے تے بڑی ٹھاٹھ واٹھ نل جاندا ہے پر جدوں ایک چھوٹا جہا بچہ حافظ قرآن جدوں گھروں نکلدا ہے یا کوئی عالم دین اللہ دے قرآن دا علم حاصل کرن واسطے یا کوئی تفسیر پڑھن واسطے یا کسی عالم دین دی بارگاہ وچ بیٹھ کے علم حاصل کرن واسطے جدوں کوئی اپنے گھروں نکلدا ہے سکول جان والے تے پیراں تھلے کار ہوندی ہے یا موٹر سائیکل ہوندی ہے یا رکشا ہوندا ہے پر جڑا حافظ قرآن ہے جڑا عالم دین ہے او دے پیراں تھلے اللہ دے فرشتے پر بچھا دیندے نے
عالم دین ہے، حافظ قرآن ہے، او دے پیراں تھلے فرشتے پر بچھان دے آج جڑا مدرسے پڑھن والا بچہ ہے، جڑا عالم دین ہے، آج بظاہر ویکھیا جاندہ ہے کہ اونا دی حالت بھی ٹھیک نہیں، جس طرح ایک امیر کبیر شخص ہوندہ ہے اس طرح بھی نہیں، مگر عالم دین دی شان قیامت والے دن اللہ بیان فرمائے گا۔ حضرات جدوں پل صراط رکھ دیتا جائے گا، او پل صراط جڑا تلوار نلو تیز دیوال نلو زیادہ باریک ہے، جدوں حاجی اس پل صراط دے قریب آئے گا اللہ فرمائے گا گزر جا، جدوں نمازی اس پل صراط دے قریب آئے گا اللہ فرمائے گا گزر جا، جدوں زکاة دین والا اس پل صراط دے قریب آئے گا اللہ فرمائے گا اے زکاة دین والے گزر جا، جدوں سخی مال لٹان والا اللہ دی راہ وچ اس پل صراط دے قریب آئے گا اللہ فرمائے گا گزر جا، پر جدوں ایک عالم دین پل صراط دے قریب آئے گا اللہ فرمائے گا تو نہیں گزرنا، عرض کرے گا میرے مولا میرے کھلوں کیڑی غلطی آ گئی ہے، میرے کھلوں کیڑا گناہ ہو گیا ہے، آج میرے پیچھے نمازہ پڑھن والے تے گزر رہے، میرے سامنے زکاة دین والے تے پل صراط گزر رہے، آج میرے سامنے حج کرن والے تے پل صراط گزر رہے، یا اللہ میرے کھلوں کیڑی خطا ہو گئی ہے، میں پل صراط تو کیوں نہیں گزر سکتا، اللہ فرمائے گا تو میرے نبی تے دین دا عالم ہے، تو میری قرآن کتاب نو پڑھن والا ہے، تو قرآن نو سمجھیا ہے، لوگاں نو دسیا ہے، تو پل صراط دے قریب کھڑا ہو جا، جنو جنو تو جاننا ہے تے جنو جنو جاننا ہے، آج پل صراط تو گزاری جا، اسا تیرا یا خیال نہیں موڑنا، جتھے تیرا اشارہ ہو جائے گا وہ بھی پل صراط تو گزرتا جائے گا، فرمایا جتھے تیرا اشارہ ہوئے گا وہ بھی پل صراط تو گزرتا جائے گا۔ ایک چیز یاد رکھیا جی، علم نہ ہوئے تے بندہ جنہ مرضی فقیر ہوئے کسے کھو کھاتے نہیں، علم نہیں تے جنیاں مرضی عبادتاں کردہ ہے، جنہ مرضی زہد و تقوی کماندہ ہے کسے کھو کھاتے نہیں، جدوں علم آوے گا نا ہر عالم ولی نہیں ہوندہ، ہر عالم ولی نہیں ہوندہ، پر ہر ولی عالم ضرور ہوندہ ہے، جیڑا ولی عالم دین نہ ہوئے، اعلیٰ حضرت فرمایا کہ جیڑا ولی ہوئے او دے واسطے اے شرط ہے کہ او عربی کتب جیڑیاں بغیر زیرہ زبرات نے او دیتے عراب کوئی نہیں لگے، ایسی عربی کتب مسائل والیاں، فرمایا او کھولے، او دے وچوں مسئلہ آخذ کر کے مسئلہ پڑھ کے سمجھ کے لوگاں نو سمجھا سکے، او اللہ دا ولی ہے۔ بغیر علم تو انسان دا زہد و تقوی تے عبادت کسے کھو کھاتے نہیں، اس لئے پیر باہو رحمت اللہ علیہ فرمایا سی علم با جو کرے فقیر تے کافر مرے دیوان سیوریاں دی کرے عبادت، پیر باہو فرمانے نے 100 سال بھی عبادت کردہ روے، سیوریاں دی کرے عبادت،
روے اللہ کولو بیگانہ تے میں قربان تینا تھی باغ جنہ ملیا یار یگانہ علم دی اہمیت کی ہے، علم حاصل کرن دی، علم پڑھن دی اہمیت کی ہے۔ حضرت ابن عباس فرماندے نے اللہ نے حضرت سلیمان علیہ السلام اپنے نبی نو فرمایا سلیمان جان تے میرے کولوں حکومت للہ، حکومت پوری دنیا تے، یا میرے کولوں دولت للہ، یا میرے کولوں علم للہ۔ حضرت سلیمان عرض کیتی یا اللہ منو علم دے، جدوں انسان کو علم ہوئے پھر حکومت بھی آ جاندی ہے تے دولت بھی آ جاندی ہے۔ بھئی عقل ہوئے گی تے ہر کام ہوئے گا نا، تے جدوں عقل ہی نہ ہوئے دولت ہوئے بھی تے اڑا چھڑ دیں، جدوں عقل ہی نہ ہوئے پھر حکومت ہوئے تے ضائع ہو جاندی ہے۔ فرمایا یا اللہ علم دے، عقل دے، جدوں عقل ہوئے گی پھر ہر چیز اللہ نے۔ حضرت ابن عباس فرما دینے جدوں علم آیا پھر اللہ نے انہوں نے حکومت بھی عطا فرما چھڑی تے دولت بھی عطا فرما چھڑی۔ حضرت ابن عباس او لوگ نہیں، حضور دے او صحابی نہیں، صرف ایک ابن عباس نہیں، دیگر صحابہ بھی اس قسم دے حضور دے دین دے شدائی سن کہ پتہ لگدا سی نا کسے کول کوئی حدیث ہے، کسے کول کوئی حضور دا فرمان ہے، جنی دور جانا پیندا سو کو چلے جاندے سن۔ حضرت ابن عباس دے بارے وچ تے آندا ہے کہ آپ نا صحابہ دے دروازے دے باہر گرمی دی دھوپ وچ لیٹ جاندے سن، صحابی دا دروازہ نہیں کھڑکاندے، انتظار کردے سن کہ جدوں کوئی صحابی آئے گا او دے کولوں مصطفیٰ دا فرمان سناں گا تے سن کے پھر انہوں لکھ لاں گا، حضور دی امت تک قیامت تک جڑا امتی آئے گا او دے تک بھی حضور دا فرمان پہنچاواں۔ یہ چھوٹا عمل نہیں۔ حضرت ابو ایوب انصاری ایک کوئی عام صحابی نہیں، جدوں میرے نبی مدینے آئے نا او ایوب انصاری ہے کہ جدوں میرے نبی آئے نا مدینے تے صحابی ڈاچی دیاں مہارا پھڑ دینے، میرے نبی فرمایا میری ڈاچی دیاں مہارا چھڑ دو، اے جان دیئے نے کتھے جانا ہے۔ حضرات حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ او میرے نبی دے غلام نے جڑے جناب جدوں مکے تو ہجرت کر کے میرے نبی مدینے آئے نے، سب تو پہلے ایوب انصاری دے گھر گئے نے۔ حضرت ایوب انصاری نو نبی پاک دے وصال تو بعد پتہ لگا کہ مصر ایک میرے نبی دا صحابی ہے، او دے کولوں میرے نبی دا فرمان ہے، میں او دے کولوں جا کے فرمان لے کے آواں۔ حضرت ایوب انصاری مدینیوں چلے، اس صحابی دے کول گئے نے، جا کے آکھیا تیرے کولوں نبی دا ایک فرمان ہے، او فرمان مینوں دے دے۔ جڑے مصر دے صحابی نے انہاں آکھیا بیدا پہلے چاہ پی لے، کھانا کھا لے، پانی پی لے، مدینیوں چل کے آیا ہے۔ حضرت ایوب انصاری فرماندے نے چلیا چاہ پینی ہوندی تے مدینے بھی مل جاندی ہے، کھانا کھانا ہوندا تے مدینے بھی مل جاندا ہے، تے پیاس بجھانی ہوندی تے مدینے بھی بجھ جانی سی۔ میں تے نبی دی حدیث لے کے آیا وا۔ حضرت ایوب انصاری فرمانے رب دی قسم ہے دنیا دی کسے شے وچ انی لذت نہیں جڑی لذت میرے نبی دے فرمان وچ۔
فرمایا او مدا زندگی دے اندر کسے شے وچ نہیں جیڑا مزہ نبی پاک دے فرمان وچ حضور دی گفتگو وچ بندے آندے نے سانو مزہ نہیں آندا بھائی مزہ تے ادوں آوے گا جدوں ایمان اندر ہوگا اچھا مجنوں سی نا مجنوں او ہر ٹائم لیلا لیلا کردا رہندا سی ہر ویلے ایک دن مجنوں نو ہرن نظر آئی تے مجنوں نے نا ہرن نو پھڑیا تے ہرن نو پیار کری جائے لوکاں کیا او مجنوں پاگل ہو گئے ہیں او ہرن نو پیار کرنا ہے مجنوں کہن لگا ہے ہرن دیاں اکھاں میری لیلا نال ملدیاں پتہ لگا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا 100 مکر بہانے کر کے مرنے اس دے مردا اے او صحابی سن جڑے والہانہ محبت کر دے سن علم نال پیار کر دے سن حضور دی حدیث نال پیار کر دے میرا موضوع علم ہے حضرت امام محمد اے او نے جنہ موتا امام محمد لکھی ہے اتنے پائے دے عالم نے کہ آپ نے جدوں کتاب لکھی نا تے عیسائیاں نے کتاب پڑھی تے کتاب پڑھ کے تے عیسائی مسلمان ہو گئے امام محمد نے جدوں گلی وچوں گزر دے سن تے یہودی ویکھ کے کلمہ پڑھ لیندے سن امام محمد نے کہ جنہاں دا جنازہ جا رہا سی تے بڑی سارے کافراں نے جنازہ ویکھ کے کلمہ پڑھ لیا لوگوں پوچھیا بھی انج کیوں کیتا ہے انہاں کہیا جنازے وچوں نور نکلدے سی آسمان وچ جاندا سی آسمان وچوں نور نکلدا سی تے جنازے وچ آوندا سی جنہاں دے چھوٹے محمد دا اے کمال ہے وڈے محمد دا کی کمال ہوئے گا انہاں دے چھوٹے امام محمد نوں ایسی شان ملی کہ چہرہ ویکھ کے لوگ کلمہ پڑھ لیندے کیوں ملی امام محمد جڑے نا امام شافعی نو ملن واسطے گئے اسی کنہ دے مقلداں امام اعظم ابو حنیفہ دے امام مالک اسی مقلد امام اعظم ابو حنیفہ دے اسی طرح فقہ دے 4 امام نے امام مالک تے امام شافعی امام شافعی نو امام محمد ملن واسطے جدوں گئے نا تے امام شافعی پتہ کی کیتا ساری رات نفل نماز پڑھ دے رہے ساری رات نفل پڑھ دے رہے تے امام محمد جڑے ہیں نا وہ لیٹ کے تے کچھ سوچ دے رہے بعد اٹھے تے نفل پڑھنے شروع کر دیتے حضرت امام شافعی فرماندے نے امام محمد کی کیتا جے تسی ساری رات لیٹے رہے ہو پھر اٹھ کے نفل شروع کر دیتے جے ایدی وجہ کی ہے تسا وضو کیوں نہیں کیتا حضرت امام محمد فرماندے نے شافعی تسی ساری رات عبادت کرتے رہے ہو میں ساری رات نبی پاک دی امت واسطے نوے مسئلے سوچ جدے لئی حضور دی امت واسطے آسانی پیدا ہو جائے اے امام شافعی تسی اپنے واسطے جاگے ہو تے تواڈا وضو نہیں ٹوٹا میں تے جاگیا نبی دی امت واسطے فرمایا میں تے جاگے نبی پاک علیہ السلام دی امت واسطے ہیں پھر حضرت امام محمد نے جدوں کو مسئلہ حل کرنا نہیں اسی لئے کیا گیا ہے کہ عابد دا ساری رات جاگنا تے عالم دین دا سونا ایک برابر کیونکہ عابد جدوں بھی عبادت کرے گا وہ اپنے واسطے کرے گا مگر عالم دین جدوں بھی کتاب کھولے گا نبی دی امت واسطے کھولے گا توجہ امام محمد حسن جدوں بیٹھ دے سن چٹائی تے ٹٹی چٹائی اے جڑے ٹٹیاں چٹائیاں تے بہن والے ہوندے نے اللہ دی قسم اللہ دے ہاں انہاں دی بڑی قدر ہوندی جو ٹٹی چٹائی تے بیٹھ کے نا ایک پاسے قرآن کھولنا ایک پاسے حدیث کھولنی تے نبی دی امت واسطے کوئی مسئلہ تلاش کرنا تے چٹائی تو اچھلنا جدوں اچھلنا نا چٹائی تے لوکاں پوچھنا خیر ہے
آپ نے فرمایا جاؤ ہارون رشید نو پوچھو، ہارون رشید دے بیٹے مامون نو پوچھو تے امین نو پوچھو، جدوں تخت تے بیندے نے کیا اینی خوشی ہوندی ہے جنی خوشی مینوں حضور دے دین دا مسئلہ تلاش کر کے ہوندی ہے؟ لوگ آکھنا جی انہاں نوں تے اینی خوشی نہیں ہوندی۔ آپ نے فرمایا پھر انہاں دے تخت نالوں میری ٹوٹی چٹائی زیادہ بہتر ہے جڑی حضور دے دین واسطے تے کام پہ کر دیئے نا۔ عالم دین، میں اگے عرض کیتا کہ امام حسن فرمایا کہ شہید دے خون نالوں عالم دین دا جڑا پین ہے نا، جڑا کاغذ قلم ہے او دی جڑی سیاہی ہے جڑا لکھیا جاندا ہے او زیادہ اہمیت رکھدا ہے اللہ دے ہاں او دا مرتبہ زیادہ ہے۔ اللہ اکبر۔ ہارون رشید نا امام مالک کل گیا، ہارون رشید بادشاہ سی تے مسلمان سی تے بغداد رہن والا سی تے کوئی عام بادشاہ نہیں، بڑا ٹھیک ٹھاک بادشاہ سی۔ اے دے دو بیٹے بھی سن، ایک مامون سی تے ایک امین سی۔ اے جدوں مدینے گیا نا تے مدینے دے امام مالک محدث اعظم آپ اتھے مسجد نبوی دے امام بھی سن تے مسجد نبوی وچ بیٹھ کے لوگاں نو حدیث بھی پڑھاندے سن۔ ہارون رشید نے آکھیا امام مالک نو کہ تسی میرے بچیاں نو پڑھاؤ، حدیث پڑھاؤ تے جڑا میرا خیمہ لگا ہے نا تسی او دے وچ آ کے پڑھانا ہے، کیونکہ آ شہزادے نے اوتھے پڑھن گے۔ امام مالک فرمایا انج نہیں ہونا، اے نبی دا دین ہے، تیرے شہزادے جو مرضی نے انہاں نو ایتھے آ کے سکھنا پوے گا، ایتھے بیٹھ کے سکھنا پے گا۔ پھر ہارون رشید نے شہزادیاں نو کلیا، پھر جدوں انہاں پڑھیا نا ہن گل توجہ نال سنن والی جے۔ ہائے ہائے حضرات جدوں امام مالک نے پڑھایا بچیاں نو تے ہارون رشید دے دوویں پتر مامون تے امین پڑھدے رہے نے۔ وقت دا بادشاہ حضرات جڑے ویلے حضرت امام مالک باہر نکلے نے، ہارون رشید دے دوویں بیٹے مامون تے امین دوڑ لا کے امام مالک دیاں جتیاں پھڑ لیاں۔ ایک شہزادہ ایک جتی اگے کردا ہے، دوجا شہزادہ دوجی جتی اگے کردا ہے۔ ہارون رشید نے جدوں ویکھیا میرے پتر بادشاہ دے پتر شہزادے ہو گئے، اے امام مالک دے پیراں وچ جتی پوا رہے نے۔ امام مالک کوئی تخت تے نہیں بہندا، امام مالک تے ٹوٹی چٹائی تے بہن والا ہے۔ امام مالک کوئی شہزادیاں دی طرح چنگے چنگے کھانے تے نہیں کھاندا، جو سکی گلی مل گئی ہے کھان والا ہے۔ جدوں اپنے پتراں نو اینا ادب کردیاں ویکھیا اپنے آپ نو مخاطب کر کے کہندا ہارون رشید اصل بادشاہ تے اے وے جدی جتیاں بادشاہ دے پتر پہ چک دے نے، جدیاں جتیاں بادشاہ دے پتر پہ چک دے۔ علم ایک ایسی عظیم نعمت ہے، ساڑھے استاد فرماندے ہوئے سن علم نالو ود کے کوئی آکڑ ہاں نہیں تے علم نالو ود کے کوئی وڈا بادشاہ نہیں۔ وجہ اے وے کہ علم آپ کدے چل کے نہیں آیا، اے دے کولوں چل کے جانا پیندا ہے۔ تے جدوں کتاب کھولو نا تے کتاب انج رکھ کے نہیں انج کر کے پڑھی جاندی ہے، علم اگے جھکنا بھی پیندا ہے۔ جدوں جھکیے تے پھر علم آندا ہے۔ کیوں؟ علم نالوں وڈا آکڑ ہاں کوئی نہیں تے علم نالوں وڈا کوئی جنی دیر تک ایدہ ادب نہ کرو گے، بلکہ ایتھے تک فرمایا کہ جدوں کتاب پڑھو تے پھر ادب نال بیٹھ کے پڑھو۔ تے اے سوچو جنہیں کتاب لکھی ہے میں اس کتاب لکھن والے دے سامنے بیٹھ کے پہ پڑھنا۔ علم اس طرح ہوندہ ہے، اسی آنے کہ سانو آکے کوئی مسئلہ دس دے نہیں، جدے کولو مسئلہ پوچھنا ہے او دے کول جانا پہنگا۔ نبی پاک علیہ السلام دے ایک صحابی سن جنہ دنازی حضرت خالد اپنے علاقے وچ نکلے تھے، ایک جزیرے اندر گئے، لوگ بڑے جمع ہوئے سن۔ حضرت خالد نے پوچھا بھئی وجہ کی ہے لوگ بڑے جمع ہوئے نے؟
انہاں کیا جی ایتھے ایک بڑا بڑا پادری آیا ہے، بڑا بڑا سارے پادریاں تو بڑا پادری ہے۔ حضرت خالد فرمان لگے کہ میرا بھی دل کر دے میں تو بڑا پادری ویکھاؤں، کیڑا ایڈا بڑا پادری میں نے وہاؤ تے صحیح۔ جدوں سامنا ہویا نا تے پادری نے حضرت خالد نو ویکھیا تے کہن لگا منوں تو مسلمان لگنا، محمد مصطفیٰ دا غلام لگنا۔ حضرت خالد فرمایا بالکل میں مسلمان ہاں۔ پتہ لگا مسلمان او سن کہ جنہاں دی وضع قطع غیر مسلم ویکھ کے انہاں نو پتہ لگ جاندا سی یہ مسلمان۔ ہن تے مسلمان دی ڈریسنگ تے مسلمان دی کٹنگ انج دی ہے کہ غیر مسلم ویکھے تے او آکھے یہ ساڈے ہی بھرا نے، یہ مسلمان ہے ہی نہیں۔ عیسائی پادری کہنے لگا تو عالم ہے؟ آپ نے فرمایا میں عالم نہیں۔ انہیں آکھا تو جاہل ہے؟ آپ نے فرمایا میں جاہل بھی نہیں۔ انہیں آکھا اچھا جی تو عالم بھی نہیں تے جاہل بھی نہیں، پھر میں تیرے کو چاند ایک سوال کرنے نے سوالاں دے جواب دے۔ آپ نے فرمایا جو میرے علم وچ ہویا میں تینوں ضرور دساں گا۔ انہیں آکھا مینوں پہلا سوال دا جواب دے کہ انسان جنت وچ جائے گا، جنت وچ جا کے او طرح طرح دیاں نعمتاں کھائے گا، پھل کھائے گا، فروٹ کھائے گا، جیڑی شے نو سوچے گا او قریب آ جائے گی، اونوں کھا لے گا۔ انہوں پیشاب نہیں آئے گا، بولو براز نہیں آئے گا، گندگی نہیں پھیلے گی جنت اندر۔ ایویں دا کوئی مقام دنیا میں بھی ہے کہ بندہ کھاوے بھی تے انہوں پیشاب نہ آوے، پخانہ نہ آوے؟ ہے کوئی جگہ ایسی کوئی جگہ جنت وچ تے ہے نا کہ جنت وچ تساں جو بھی کھانا ہے تانوں پیشاب نہیں ہونا، پخانہ نہیں ہونا، کیونکہ جنت اندر گندگی نہیں پھیلنی، ڈکار آئے گا ہضم ہو جائے گا۔ عیسائی پادری کہنے لگا انج دی کوئی جگہ دنیا وچ بھی ہے؟ حضرت خالد نے فرمایا ہاں ہاں انج دی جگہ دنیا وچ بھی ہے۔ انہیں آکھیا او کیڑی ہے؟ حضرت خالد فرمان لگے نے جدوں ماں دے پیٹ اندر بچہ 9 مہینے گزاردا ہے، ماں دے پیٹ او جڑا بچے دا پیٹ او دا ناڑو ماں دے پیٹ دے نال جڑیا ہوندا ہے، او ماں جو بھی چیز کھاندی ہے بچے نو دا اثر پہنچدا ہے، پر بچے نو پیشاب بھی نہیں آوندا تے پخانہ بھی نہیں آوندا۔ عیسائی پادری کہنے لگا میرے دوسرے سوال دا جواب دے، انسان جنت اندر جائے گا، انسان جنت اندر چیزاں کھائے گا، انسان جنت اندر جیڑیاں نعمتاں کھائے گا او نعمتاں کم نہیں ہون گیاں، کوئی کسے چیز وچ کمی نہیں آئے گی، انسان کھاندا جائے گا، پر اللہ دیاں جیڑیاں نعمتاں نے انہاں وچ کمی نہیں آئے گی۔ جو کچھ اللہ انسان نو جنت وچ عطا کرے گا او دے وچ کمی نہیں آئے گی۔ دنیا وچ کوئی ایک چیز ایسی وکھا جڑی انسان اللہ نو دیندا ہوئے، انسان اللہ انسان نو چیز دے وے پر اس چیز دے وچ کمی نہ آوے۔ حضرت خالد فرمان لگے بھئی او چیز علم ہے، جدوں اللہ دی طرفوں انسان نو مل جاندا ہے پھر انسان اگے ہزاراں تے مجمع نو تقسیم کر دیندا ہے، انسان دے اپنے علم وچ بھی کمی کوئی نہیں ہوندی۔ پادری کہنے لگا میں تینوں پوچھیا سی تو عالم ہے، تو آکھیا سی میں عالم نہیں، پر تیرے نالوں ود کے مینوں کسے نے صحیح جواب ہی نہیں دیتا۔ حضرت خالد فرمان لگے او بیلیا میں عالم تے نہیں پر نبی دے قدماں وچ بیندا رہیا وا۔ فرمایا میں عالم تے نہیں پر نبی پاک دے قدماں وچ بیندا رہیا، جو بھی مینوں ملیا ہے اے سرکار دے قدماں دی وجہ نال ملیا۔ پتہ لگا علم ہونا انسان نو بڑا ضروری ہے۔ اگر انسان کو علم نہیں تے انسان جانوراں تو بھی پیڑا ہے، تے جے علم ہے تے انسان فرشتیاں تو بھی اعلیٰ ہے۔ توجہ
علم ہوئے پر دعا منگیا کرو اللہ حسد کولوں بچاوے، حسد تکبر کولوں بچاوے۔ مولانا روم فرماندے نے شیطان نے نا گدے لے سن گدیاں دے اوتے کچھ مٹیریل کچھ سامان لدیا سی، تے انہوں کسے پوچھیا بھی آ کی ہے تے کتھے لے کے چلنا ہے؟ انہوں نے آکھیا ایک گدے تے میں تکبر، ایک گدے تے میں جناب والا فریب، ایک گدے تے میں حسد۔ اسی طرح انہیں گدے گنوائے۔ پوچھیا بھی ایک ہی کرنا ہے؟ انہیں کیا جڑا تکبر ہے نا، تکبر تے غرور، اے میں وڈے وڈے سرداراں تے چودھریاں تے نواباں وچ وانڈنا۔ انہیں کیا جی آ فریب کی کرنا ہے؟ شیطان کہنے لگا فریب میں دینا عورتاں نو فریب تے مکر اے لیندیاں نے میرے کو۔ انہیں کیا حسد، کیا حسد میں علماء وچ تقسیم کرنا، علماء وچ حسد دینا۔ یاد رکھیا جے علم حاصل کر کے جس بندے وچ عاجزی آوے سمجھو بندے وچ علم ٹر گیا، تے جے علم حاصل کر کے بندے وچ حسد تے تکبر آوے سمجھو او دے کول علم نہیں آیا، او دے کول صرف گھمنڈ تے غرور آیا۔ یہ اللہ دی شان ہے، اللہ جنوں چاہے علم دے۔ مثال دے طور تے ایک بندے دی عمر ہو گئی 80-90 سال، انہیں پڑھیا نہیں، انہوں وہ مسئلے، وہ کتاب، وہ گرامر، وہ سارا کچھ نہیں ہوندا۔ ایک بچے دی عمر ساری 20 سال ہے، انہوں سارے مسئلے بھی ہوندے نہیں، وہ 80 سال دے بابے نے وہ نماز دا بھی تلفظ صحیح ہے، سارا کچھ ٹھیک ہے، تے ہن بابا انہوں آکھن لگ ہاں ایک ہی نماز پڑھ دے، نہیں، انہوں آکھنا چاہیے کہ اللہ دی دینے میں علم حاصل کیتا نہیں، انہیں کیتا تے اللہ نے انہوں عطا کر چھڑے۔ حضرت قتادہ سے نا، قتادہ آپ کوفے گئے، علم بڑا سی، علم ہوئے تے بندے نو آئی جاندہ ہے۔ کوفے دے ممبر دے مسجد کھلو گیا نے سلونی اما شیختم، جن نے جیڑا سوال کرنا ہے وہ سوال پوچھے میں او دا جواب دیا۔ سارا مجمع چپ خاموش، کسے وے جرت ہی نہیں کہ حضرت قتادہ نو سوال پوچھے، ایڈا وڈا عالم دین ہے۔ ایک 10 سال دا بچہ کھلوتا، اس 10 سال دے بچے نے آکھیا جی میں سوال کرنا۔ حضرت قتادہ حیران ہوئے، انہاں فرمایا کہ بھئی انہیں مجمع چوں انہیں لوگاں وچوں کوئی نہیں اٹھیا، تو کی سوال پوچھنا ہے؟ بچے آکھیا کہ جدو سلیمان علیہ السلام دا لشکر پہ آؤندہ سی، اس لشکر دے وچ ایک کیڑی سی جنہیں آکھیا سی کہ ہٹ جاؤ سلیمان دا لشکر پہ آؤندہ ہے، کسے سلیمان دے لشکر دی کسے سواری دے پیر تھلے نہ آ جائے، ہٹ جاؤ۔ بچہ کہنے لگا دسو او کیڑی سی یا کیڑا سی؟ آندہ دسو او کیڑی سی یا کیڑا سی؟ حضرت قتادہ چوپ سوچنے لگے، بڑا ناز سی اپنے علم تے، بڑا غرور سی اپنے علم تے کہ میں جیڑا سوال پوچھوں دا یہ سوال انہیں پوچھیا کتوں میں تے جواب کی دوائیں دا؟ آپ فرمان لگے بچیا منو تے نہیں ہوندہ تو دسا۔ بچہ کہنے لگا گل لے وے کہ او کیڑی سی۔ حضرت قتادہ دوجی واری حیران ہو کے پوچھا تیرے کول کی ثبوت ہے او کیڑی سی؟ فرمایا اللہ دا قرآن۔ اللہ دے قرآن نے کہا قالت نملۃ، اللہ نے اے نہیں آکھیا قال نملۃ، اللہ نے فرمایا قالت نملۃ۔ او جڑی تا ہے نا، تا او گے ضمیر مونس دیے، مذکر دی نہیں، او ضمیر عورتاں واسطے استعمال ہوندی ہے، بندیاں واسطے نہیں۔ اللہ نے او ضمیر استعمال کیتی ہے، قالت آکھیا، قال نہیں آکھیا۔ جدوں میں پڑھیا مینوں اودوں پتہ لگ گیا اے کیڑی یہ کیڑا نہیں ہو سکتا۔ پتہ لگا علم ایک ایسی چیز ہے جڑی اللہ کسے نو بھی عطا کر سکتا ہے، بشرطے کو کوئی علم حاصل کرنا چاہے۔ تو یاد رکھیا جے جنی جہالت ہوئے گی انہیں فساد زیادہ ہوں گے، تے جنہ علم ہوئے گا انہیں فساد کٹ ہوں گے۔ ایک مجمع لگا بادشاہ دے کول، انہیں آکھیا سارے علم والے لوگ آؤں، سوال جواب ہوں گے، علم چا اضافہ ہوئے گا۔
ایک چھوٹا جا 10 سال دا بچہ وہ کہنے لگا جی میں بھی اس نشست وچ شامل ہونا ہے. بادشاہ نے آکھیا اے تے سمجھدار دنا تے بڑے لوگاں دا کام میں تو چھوٹا جا بچہ ہے. بچہ کہنے لگا بادشاہ سلامت نہ تے میں ہدہد نالوں بہتا چھوٹا تے نہ تو سلیمان نبی نالوں بہتا بڑا ہے. بادشاہ کہنے لگا دسنا کی چاہنا ہے؟ انہیں آکھیا میں دسنا اے چاہنا کہ ہدہد ایڈا چھوٹا پرندہ ہو کے تے انہیں آکھیا سی کہ اللہ دے نبی میں تخت بلقیس ویکھ کے آیا تے او تخت ویکھ کے آیا جنوں تسی بھی نہیں جان دے. پتہ لگا ہدہد کول او علم ہے سی جڑا نبی کول نہیں سی تے میں ہدہد نالوں بھی بہتا چھوٹا نہیں تے تو سلیمان نبی نالوں بہتا وڈا نہیں. جدوں بچے نے دلیل دتی بادشاہ کہیا بیٹھ جا اے اللہ دی شان ہے اللہ جنوں جیڑے ویلے مرضی علم عطا کر دے. بشرطے کہ علم ہونا چاہیے. میں آگے بھی تانوں دسیا کہ عالم دین جس بندے کو علم ہوئے گا لوگاں تک. صحابی عرض کی تھی یا رسول اللہ بندہ خود نیک نہیں خود نیک نہیں مگر او دے کول کچھ نیکی دیاں گلاں ہے نے کوئی چنگیاں گلاں ہے نے کوئی تواڈے فرمان ہے نہیں کوئی قرآن ہے. سرکار نے فرمایا او دیتے بھی فرض ہے کہ وہ لوگاں تک وہ دین پہنچائے. او دا گناہگار ہونا اپنی جگہ پر جیڑا میرا دین لوگاں تک میری امت تک پہنچائے گا او دا ثواب بھی انہوں ملے گا او دا ثواب بھی انہوں ملے گا. ہن آخر تے گل سن لو اسے گل وچ کہ اللہ دی شان ہے اللہ جنوں جیڑے ویلے مرضی علم عطا. وہ کوئی چھوٹا بچہ ہوئے حافظ قرآن ہوئے او دا بھی ادب کریا کرو کیونکہ او دے سینے وچ قرآن ہے. پایا تو تے میں تریے تیرے تے میرے پیرا تھلے جتی ہوندی ہے لیلن دی باٹا دی سروس دی پر حافظ قرآن ترے تے او دے پیرا تھلے فرشتے پار ہوئے چھاندے. اس گل بھی سمجھیا کرو علم ہے نا جن نے کوشش کیتی ان کو دے کول آ گیا. ایک بابا جی سنو نہ کیتا وضو تے وضو نہ کیتا صحیح توڑا سی پہلے منہ تے تو بیٹھے پہلے پیر. امام حسن تے حسین کول کھلوتے سونا کیا جا بابا جی اساں کرنے ہیں وضو تے تساں ویکھیا جے تے میرا یہ دعویٰ ہے کہ میں چنگا وضو کر لینا تے میرے بڑے بھرا دا دعویٰ ہے وہ چنگا وضو کر لینا تسی ویکھ کے دسیو چنگا کنے کیتا ہے. تے جدو دوہاں شہزادیاں کیتا وضو تے بابے آکھیا پتر تواڈے دوہاں دا چنگا ہے مندہ میرے ہی سے مینوں پتہ لگ گیا میرا ہی بھئی اللہ دی شان ہے نا اللہ جنوں جیڑے ویلے علم عطا کر دے تے ہر بندے تے علم حاصل کرنا فرض ہے. بعض بندے آگے جی سانوں تے اس گل دا پتہ ہی نہیں سی ایک گل کر کے ایتھے تے تسی بچ سکدے ہو. یہ گل کر کے مینوں پتہ نہیں سی ہے مینوں نہیں جی پتہ انج کرنا ہے سانوں تے پتہ ہی نہیں لگا یہ گل کر کے تسی ایتھے بچ سکدے ہو. پر نبی پاک دا فرمان ہے قیامت والے دن جدوں بندہ یہ گل اللہ دے سامنے کرے گا نا کہ یا اللہ مینوں تے پتہ ہی نہیں لگا اونوں ایک گناہ دے بدلے 2 گناہ زیادہ جناب جہنم وچ رکھیا جائے گا. وجہ ایک تے اونے فرض کام کیتا نہیں دوسرا اونے سکھیا نہیں. انسان اللہ نے بنایا انہوں عقل دیتی ہے سوچن واسطے عقل دیتی ہے ویکھن واسطے اکھاں دتیاں نے سونگن واسطے نک دیتا ہے بولن واسطے زبان دیتی ہے. ڈاکٹر حضرات کہندے نے جڑا ساڈے منہ وچ تھوک نا تھوک اگر ایک مقدار تو زیادہ ہوئے تے بندے تے گل کردے منہ وچ تھوک نکلدا ہے اگر مقدار تو گھٹ ہوئے تے گل نہیں انسان کول سیدھی ہوندی. بار بار انسان گل کرن دی کوشش کرے گا تے گل سیدھی نہیں ہوئے گی گل دے منہ چ پورا لفظ ادا نہیں ہوئے گا. او تینوں تے مینوں رب نے ایڈے پریت ایڈے پیار ایڈے پریم نال بنایا ہے تیری تے میری چھوٹی چھوٹی شے رب نے بڑی فٹ کر کے لائی ہے تے رب نے پوچھنا نہیں انہاں دا استعمال کتھے کردا رہے ہیں کیا قرآن پڑھدا رہے ہیں اکھاں دتیاں سن قرآن پڑھے ہی کہ بوا بند کر کے کار بند کر کے رضائی چ منہ دے کے موبائل تے کنجر تے کنجریاں ویکھدا رہے ہیں. او تینوں زبان دتی سی اے دے لال کدی میری تعریف بھی کیتی یا چودھریاں تے نواباں دیاں تعریفاں کردا رہیا ہے یہ پوچھیا جانا ہے.
وہ تینوں ہاتھ دیتے سن انہاں ہتھاں نال کدے قرآن بھی پڑھیا سی یا حرام چیزاں بھی پھڑدا رہے ہیں پیر دیتے سن انہاں نال کی کردا رہے ہیں رب نے جیڑی چیز دتی ہے او دا استعمال اللہ نے پوچھنا ہے پر خدا دی قسم کڈا چنگا ہوئے جے قیامت والے دن اللہ پوچھے زبان دا کی کیتا ہی یا اللہ تیرے نبی دیاں نعتاں پڑھیاں بندیا اکھاں دا کی کیتا ہی یا اللہ تیرا قرآن پڑھیا بندیا پیراں نال کی کیتا ہی یا اللہ جدوں کناں وچ آواز پئی نا حی علی الصلاۃ حی علی الفلاح تے میں تیرے گھر وال دوڑ کے آ گیا جتھوں مینوں تیرے دین دی گل ملی ہے میں حاصل کیتی بجائے اے دے نالوں کہ بندہ آکھے آؤ کافر تے فلانا انج تے فلانا انج او دے نالوں بہتر پائیا تو اپنا آپ سیدھا کر سا تو کی ہے جدوں انسان یہ ویکھ لے نا میں کی ہاں اودوں انسان اگلے نوں کہنا بند کر دیندا تے جدوں اپنا نہ پتہ ہوے پھر ہی اگلے دیاں گلاں ہوندیاں ٹائم گیا مک اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا